محمد کا پیارا جہاں کا سہارا، محمد کا پیارا جہاں کا سہارا، میرا دین و ایمان امام نقی ہے، محمد کا پیارا جہاں کا سہارا، میرا دین و ایمان امام نقی ہے، سیادت میں یکتا امامت میں اعلیٰ، سیادت میں یکتا امامت میں اعلیٰ، زمانے کا سلطان امام نقی ہے، محمد کا پیارا جہاں کا سہارا، وہ ہے قطب عالم، وہ ماہ مکمل، وہ افضل وہ اعلیٰ وہ کامل وہ اکمل، وہ افضل وہ اعلیٰ وہ کامل وہ اکمل، علی کی وہ جان ہے، کرم آسماں ہے، علی کی وہ جان ہے، کرم آسماں ہے، محبت کا عنوان امام نقی ہے، محمد کا پیارا جہاں کا سہارا، میرا دین و ایمان امام نقی ہے، اسیر حرم ہے، سفیر کرم ہے، بڑا محترم ہے، ہمارا بھرم ہے، امیر حرم ہے، سفیر کرم ہے، بڑا محترم ہے، ہمارا بھرم ہے، نقیب عرب ہے، حبیب عجم ہے، نقیب عرب ہے، حبیب عجم ہے، جہاں میں نمایاں امام نقی ہے، محمد کا پیارا جہاں کا سہارا، میرا دین و ایمان امام نقی ہے، صباحت کا پیکر امامت کا گوہر، ولایت کا مرکز علی کا ہے مظہر، ولایت کا مرکز علی کا ہے مظہر، عطا ہی
سخا ہی سخا ہے، عطا ہی عطا ہے، سخا ہی سخا ہے، وہ ساجد وزیشاں امام نقی ہے، سیادت میں یکتا، امامت میں اعلیٰ، زمانے کا سلطان امام نقی ہے، محمد کا پیارا، جہاں کا سہارا، میرا دین و ایمان امام نقی ہے۔ بعد از حمد و صلات اج دا ساڈا عنوان ابو الحسن ثالث علی المعروف امام علی نقی علیہ السلام، جناب امام علی نقی علیہ السلام دی بارگاہ دی اندر انشاءاللہ العزیز اج دا جمعہ وی تے اگوں جنی اللہ نے توفیق دیتی عقیدتاں دا اور مودتاں دا خراج پیش کیتا جائے گا۔ حضرت علی نقی علیہ السلام دا اصل نام ہے علی اور آپ دی کنیت ہے ابو الحسن، ابو الحسن ثالث۔ آپ دے القابات جڑے سب تو نمایاں نے وہ ہے نقی، یعنی اللہ دا عبادت گزار بندہ، آئے ہوئے علی دا لال ہوئے نبی دی آل تے عبادت گزار نہ ہوئے یہ ناممکن ہے۔ آپ دا ایک لقب امین، ہادی، طیب، مرتضی اور نجیب۔ آپ دے القابات مشہور ہوئے وہ ہے ہادی اور نقی، عام طور تے آپ نو امام نقی بولیا جاندہ ہے۔ آپ دا اصل نام علی ہے۔ آپ دے والد محترم امام تقی علیہ السلام، آپ دی والدہ محترمہ دا نام سمانہ مغربیہ۔ آپ دی ولادت بسعادت 3 یا 5 رجب 214 ہجری مدینہ شریف، محلے دا نام ہے سریہ۔ آپ نو اللہ تعالیٰ نے والد صاحب دا سایہ تقریباً 6.5 سال عطا فرمایا، ہلکی جی عمر 6.5 سال آپ دے والد محترم امام تقی نو شہید کروا دیتا گیا زہر دے کے۔ آپ نے 6 بادشاہاں دی حکومت ویکھی، معتصم دی بھی حکومت آپ نے ویکھی، واسق دی بھی ویکھی، جعفر متوکل دی بھی ویکھی، منتصر دی حکومت بھی ویکھی، مستعین باللہ دی حکومت بھی آپ نے ویکھی، اور معتز باللہ عباسی دی بھی حکومت آپ نے ویکھی۔ اے سارے بادشاہ آپ نے ویکھے، مگر جان دیو تسی اے دنیا دارہ دیاں بادشاہیاں عارضی نے، اللہ نے جڑی انہاں نو بادشاہی عطا فرمائی ہے او بادشاہی ایس جہان وچ بھی ہے، قبر والے جہان وچ بھی ہے، حشر والے جہان وچ بھی ہے۔ حضرت امام علی نقی علیہ السلام آپ دے والد محترم امام تقی دی شہادت تو بعد لوگاں دی توجہات دا مرکز بن گئے، چنانچہ شاہ وقت نے خطرہ محسوس کیتا کہ بچہ کدرے ساڈے تو بڑھ نہ جائے۔ انہیں اپنے ایک خاص معلم عبید اللہ جنیدی دی ڈیوٹی لگائی کہ اپنے طریقے تے اپنے حساب کتاب دے نال اس بچے دی جا کے تعلیم و تربیت دا تو بندوبست کر۔ عبید اللہ جنیدی دے متعلق میں پڑھیا ہے کہ او اہل بیت نال محبت نہیں سی رکھدا بلکہ بغض رکھدا سی۔ وہ بھی یہ چاہتا سی کہ کدرے علی نقی اہل بیت والی تعلیم نہ لوے، ساڈی من مانی ساڈی مرضی دے مطابق پڑھے تے اسی پھر اینو اپنی مرضی نال استعمال کریے۔ چنانچہ عبید اللہ جنیدی نے اپنے علاقے وچ ہجرت کیتی، مدینہ شریف سریہ محلے دے اندر محل دے وچ آ کے انہیں قیام کیتا۔ امام نقی علیہ السلام دی اتے انہیں کڑی نگرانی کیتی اور آپ نو پڑھانا شروع کیتا۔ بادشاہ وقت نے بلا کے پوچھا، عبید اللہ جنیدی میں تیری ڈیوٹی لگائی سی، کی صورتحال اس بچے دے پڑھن دی، اس بچے دی تربیت دے اندر کوئی ساڈے مطابق بچہ ڈھلے گا کہ نہیں؟ عبید اللہ جنیدی دے الفاظ نے آکھن لگا، بادشاہ جیڑی گل اسی سوچنے ہاں او گل ایتھے نہیں، میں چاہنا کہ میں دا استاد بنا اور اے میرے نقش قدم تے چلے، جیڑی گل میں سمجھان دا ارادہ رکھنا، ارادہ کرنا وا کہ میں اے گل سمجھاواں اس بچے نو، اے بچہ میرے بولن تو پہلا اجے میں سوال رکھنا وا، جواب سمجھان دا ارادہ کرنا وا، اے بچہ اس سوال دے ایک ایک نہیں 5 10 جواب مینوں تھاں دے چھڑدا ہے۔ ہن تو مینوں آپ دس اس بچے نو میں بھلا پڑھا سکنا؟ او دے لفظاں دا مفہوم ہے۔ جنیدی آکھن لگا کہ میں اس بچے نو گیا تے پڑھانا، مگر میں پڑھاندا نہیں پیا، میں خود اے دے کول پڑھنا وا پیا۔
اور میں اس نتیجے تے پہنچیا کہ انہاں نو کسی استاد دی ضرورت نہیں، انہاں نو رب تعالیٰ نے لدنی علم عطا فرمایا ہے، اور انہاں دیاں رگاں دے اندر جڑا خون ہے اس خون دے اندر رب تعالیٰ نے علم ودیت فرما چھڑے ہے۔ بلکہ میں خون نہیں لفظ بولا گا، میں کہاں گا انہاں دیاں رگاں وچ جڑا نور ہے، آئے ہائے اعلیٰ حضرت فرماتے ہیں نا، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا۔ چل دیاں متوکل بادشاہ 232 ہجری دے اندر بادشاہ بنیا واسق تو بعد، انہیں کئی سال آپ دی طرف توجہ نہ کی تھی، مگر جدو 243 ہجری آیا یعنی تقریباً 10-11 سال حکومت کرنے تو بعد انہوں مدینے دے گورنر نے خط لکھیا، متوکل نے خط اے لکھیا کہ امام نکی اپنے گھر بہت زیادہ اسلحہ چھپا کے رکھے ہیں تے ان قریب وہ ساڈے خلاف خروج کرنگے، بہترے وے کہ انہاں دے خروج کرن تو پہلا اسی انہاں نو قابو کریے۔ او دی وجہ یہ سی کہ حضرت علی نکی علیہ السلام سریا محلے دی جڑی مسجد سی او دے امام بھی سن، او دے خطیب بھی سن، آپ بڑیاں نو بھی قرآن مجید فرمان رسول دی تعلیم دیندے سن تے چھوٹیاں نو بھی۔ لوگ بجائے گورنر دے نال عقیدت و احترام دے پیش آن دے حضرت امام علی نکی نال احترام نال پیش آن دے سن۔ او سوچن تے مجبور ہو گیا کہ بادشاہ مدینے دا میں ہاں، والی مدینہ میں ہاں، لوگ میری قدر نہیں کر دے، علی نکی دے ہاتھ چم دینے، انہاں نو سلام کر دینے، انہوں کسے طریقے پھنسوائیے تے انہوں مدینے وچوں باہر کڈیے۔ چنانچہ انہیں خط لکھیا متوکل نو کہ اس طرح کر کے اسلحہ جمع کر دینے پہ تے ساڈے خلاف خروج ہوئے گا، بہتر ہے کہ انہوں پہلے قابو کریے۔ چنانچہ سن 243 ہجری فخاف منہ متوکل نو خوف لاحق ہویا کہ ایسا نہ ہوئے کہ میری بادشاہی دا تختہ الٹ جائے۔ انہیں اپنے خاص بندے یحییٰ بن حرسمہ بن اعین نو بلایا۔ یحییٰ بن حرسمہ نو آکھن لگا اذهب الى المدینہ وانظر فی حالہ واشخصہ الینا، لشکر نال لے جا، فوجی نال لے جا، جا مدینہ شریف تے علی نکی دے گھر دی مکمل تلاشی لے، چھان بین کر، اور کچھ بھی ہو جائے انہاں نو پکڑ کے میرے کول لے آ۔ یحییٰ بن حرسمہ دے بادشاہ دا من حکم ہویا فذهبت الى المدینہ، میں مدینے دی طرف سفر کیتا، مدینے پہنچیا۔ آندا میں مدینے پہنچیا، میں مدینے پہنچ کے سب تو پہلا انہاں دے گھر دا محاصرہ کیتا، امام علی نکی دے گھر دا محاصرہ کر کے گھیرا ڈال کے امام علی نکی نو گرفتار کیتا، ہتھ کڑی لگا لئی۔ جدو ہتھ کڑی لگی لوکاں نے ویکھی تے لوگاں مدینے دیاں نے امام علی نکی دے گھر دے اگے آ کے ڈیرا لا لیا۔ دجا اہلھا دجیحن، بس لوگاں دیاں چیخاں نکل گئیاں، لوگ دھاڑا مار مار کے رون لگ پے اور شور کرن لگ پے کہ اسانوں اے برداشت نہیں کہ علی نکی جیسا شریف بندہ ہوئے ان ہتھ کڑی لگے، سانو برداشت نہیں۔ یحییٰ آندا ہے ما سمع الناس بمثلہ خوفا علی علی نقی، آندا ہے اج تک انج مدینے دے وچ شور پیدا نہیں ہویا، کوئی رویا نہیں، گلی دے ککھ بھی اس دن علی نکی دے واسطے روئے جدو میں ہتھ کڑی لگائی۔ بچیاں تو لے کے ضعیفاں تک سارے روندے نے پے، آندا رون بھی کیوں نہ خود اعتراف کردا ہے۔ آندا میں انہوں نے کہا بھی تو مسئلہ کی ہے، کیوں تسی اس بندے واسطے روندے ہو پے؟ آکھن لگے کانا محسنا الینا ملازما للمسجد، آکھن لگے کہ اسی کیوں نہ روئیے، اسی جدو دکھی ہونے ہاں انہاں دے بوئے تے آ جانے ہاں، اللہ سانو سکھ عطا فرما چھڑ دے۔ کوئی پریشانی ہوندی ہے اسی آ کے دعا کرنے، اللہ پریشانیاں دور کر چھڑ دے۔ کوئی ٹینشن ہوندی ہے تے انہاں دے بوئے تے آ کے بہ جائی دا، اللہ ٹینشن دور کر دیتا ہے۔ انہاں دے ساڈے اتے بڑے احسانات نے۔ یحییٰ بن حرسمہ آندا کان محسنا الیہم، واقعی میں ویکھیا کہ لوگاں دے اتے علی نکی دے بڑے احسانات سن، اج روندے نے پے۔ ملازما للمسجد، مسجد دی ملازمت تو کر دے سن، مسجد دی خدمت کر دے سن علی نقی۔ آتا کہ میں انہوں نے کہا احلف لہم انی لم امر فیہ بمکروہ، میں دونوں قسم دینا کہ میں انہاں کوئی برا سلوک نہیں کراں گا، میں قسم دینا میں کوئی غلط برتاؤ نہیں کراں گا، نہ ہی مینوں ذاتی طور تے کوئی حکم ہویا میں انہاں نال کوئی غلط سلوک کراں۔ بندے آکھن لگے تو تے غلط سلوک نہیں کرے گا، مگر جننے بھی سید مدینے وچوں بادشاہاں دے دربار وچ بلائے گئے نے واپس نہیں آئے۔
سارے دے نال ظلم کیتے گئے، ستم کیتے گئے، اسی تیرے تے اعتبار کریں گے کہ تو ظلم و ستم نہیں کرے گا۔ مگر متوکل جڑا یبغض علی و ذریتہ، جناب علی نال بھی بغض رکھدا ہے تے علی دی آل نال بھی بغض رکھدا ہے تے اے بھی علی دا پتر ہے، جڑا انہیں طلب کیتا ایویں نہیں کیتا۔ اسی روئیے نہ تے کی کریے۔ آکھن لگا میں تانوں قسم دینا کہ میرے ہوندیاں کچھ نہیں ہوئے گا، میرے ہوندیاں کچھ نہیں ہوتا، متوکل نو میں سنبھال لواں گا۔ لیکن لوگ روندے نے پے۔ آکھن لگا لوگاں دا تھوڑا جا جدوں رونا بند ہویا، ثم فتشت منزلہ، میں آپ دے گھر دی تفتیش کیتی۔ کیوں؟ غلط اطلاع دیتی گئی سی کہ انہاں دے گھر کی چھپیا؟ اسلحہ۔ آندا میں تفتیش کیتی، میں ایک ایک کونا چھان ماریا، زمین کرید کے ویکھی کہ کدھر انہاں نے زمین دے وچ نہ چھپایا ہوئے اسلحہ۔ آندا میں سارا گھر چھانیا، چھتاں چھانیاں، سارا کچھ ویکھیا۔ ہن تسی تڑپ جاؤ گے جملہ یحییٰ بن حرسمہ دا سن کے۔ آندا جدوں میں فتشت منزلہ، میں سارا گھر چھانیا، تلاشی لئی، فلم اجد فیہ الا مصاحف او ادعیۃ او کتب العلم۔ آندا سارا گھر چھان کے مینوں اتھوں کچھ نہیں ملیا، یا اللہ دا قرآن ملیا یا مدینے والے دا فرمان ملیا، یا علمی کتاباں ملیاں نے، اور کچھ نہیں ملیا۔ آندا جدوں میں اس سارا منظر ویکھیا، لوگاں دی عقیدت، لوگاں دا میلان، لوگاں دی مودت ویکھی، جناب دا گھر ویکھیا، چند قرآنی نسخے، علمی کتاباں، دعاواں، اور کچھ بھی نہیں۔ فعازمہ فی عینی، میری نگاہ دے وچ امام نکی دی عزت بڑھ گئی، میری نگاہ دے اندر، میریاں اکھاں دے اندر امام نکی دی عظمت بڑھ گئی۔ خیر میں لوگاں نو اعتماد اس لیا کہ کچھ نہیں ہوئے گا، لیکن میں مجبور ہوں، میں لے کے جانا ہے۔ امام صاحب نے فرمایا کہ میں مدینہ شریف مسجد نبوی سرکار دے روزے تے حاضری دینا چاہنا، نانا جان نو سلام کرنا چاہنا۔ نانا جان دی بارگاہ وچ آ کے سلام پیش کیتا تے عرض کیتی، رکے رکے سے قدم، رک کے بار بار چلے، قرار لے کے تیرے در سے ہم بے قرار چلے۔ نانا تیرے بوئے تو قرار لین آندے ساں، اج بھی قرار لین آیا پر بے قرار ہو کے جا رہا۔ امام علی نکی نو لے کے یحییٰ بن حرسمہ آندا ہے کہ میں رخت سفر بنیا بغداد وال۔ بغداد تو تقریباً 100 کلومیٹر دوتے شہر آباد کیتا گیا۔ ویسے اس شہر دا نام سی سر من رآ، لیکن انہوں بگاڑ دیندیاں اس شہر دا نام پہ گیا سامرا۔ اج بھی اس شہر نو سامرا بولیا جاتا ہے۔ اے عراق چے بغداد تو 100 کلومیٹر دے فاصلے تے۔ آندا میں مدینہ شریف وچوں نکلیا تے رخت سفر بنیا۔ ہن میں سارا حال احوال، ساری تفتیش، لوگاں دی محبتاں، لوگاں دے میلان، اے سارے ویکھ چکیا سا تے جنہیں کو قصوروار مینوں نظر آئے سن امام نکی، او بھی مینوں پتا چل چکیا سی۔ آندا پھر رستے وچ کوئی بھی انہوں نے کسی چیز دی طلب ہوندی سی، تولیت خدمتہ بنفسی، حالانکہ میں لشکر دا سردار اور امیر سا، پر میں اپنے نوکراں نو انہاں دے سامنے نہیں سا بھیجدا۔ کھانے دی ضرورت ہوندی سی تے آپ توشہ دان پھڑ کے آپ دی بارگاہ وچ لے کے حاضر ہوندا رہا، خدمت کردا رہا، میں اپنے ہتھاں دے نال نبی دی آل دی خدمت کردا رہا۔ تے میرا ہن عقیدہ پتہ کی بن گیا، میں کیا اے یحییٰ بن حرسمہ کر لے خدمت نبی دے پتراں دی، ایس جہان دے غم بھی تیرے مک جان گے، اگلے جہان دے بھی مک جان گے۔ گویا یحییٰ بن حرسمہ آندا ہے میں حضرت امام علی نکی دی خدمت کرنا وا تے اپنے آپ نو بڑا اونچا محسوس کرنا وا، فخر کرنا وا امام نکی دی خدمت کر کے۔ آلے نبی کی گدائی، آلے نبی کی گدائی ملی ہے، آلے نبی کی گدائی ملی ہے، ہر ایک غم سے مجھ کو رہائی ملی ہے،
وے میں ہتھاں دے نال خدمت کرنا وا آندا میں سارے رستے بڑے آرام تے بڑے سکون دے نال انہاں نوں لے کے گیا اچھے طریقے دے نال ہتھ کڑیاں بھی اتار دتیاں عرضاں کرنا وا مینوں معاف کر دینا میں مجبور ہاں امام علی نقی نے فرمایا اسی تیرے تے راضی ہاں تیری عقیدت بھی قبول ہے تیری محبت بھی قبول ہے اے تیری عقیدت بھی قبول ہے امام علی نقی نو لے کے رسمت دا بیٹا یحییٰ آندا میں بغداد داخل ہویا بغداد دے والی بغداد دے گورنر نو جا کے ملیا بغداد دے گورنر دا نام اسحاق بن ابراہیم طاہری اسحاق بن ابراہیم دے محل وچ داخل ہویا امام علی نقی نو نال دے کمرے وچ بٹھا کے اسحاق بن ابراہیم طاہری نو دسیا اس بندے نو جاننا کون ہے اسحاق آکھن لگا نہیں میں نہیں جاندا میں دسیا اے تقی دا پتر اے نبی دا لال اے محمد دی آل اے دا نام علی ہے اے دا لقب نقی ہے میں مدینہ گرفتار کر کے لے کے آیا ہاں متوکل نے مینوں بھیجیا سی بادشاہ نے مینوں بھیجیا سی اسحاق بن ابراہیم دی اکھاں وچ آنسو آ گئے آکھن گیا یحییٰ ان غازا الرجل قد ولده رسول سنو گے تے تڑپ کے رہ جاؤ گے اسحاق بن ابراہیم آکھن لگا او یحییٰ بن رسمت تو نہیں جاندا اے بندہ کون ہے اے نوجوان کون ہے اے نا دی شان ہے ان غاز الرجل ولده رسول متوکل نو تو جاننے کنا برا آدمی ہے او رسول دے پترا دے نال کیویں دی دشمنی تے کیویں دی دوستی رکھدا ہے سارا تینوں پتہ ہے اے یحییٰ کن کھول کے میری گل سن لے انہاں دی بڑی شان ہے انہاں دا بڑا مقام ہے انہاں دی شان نو بھول نہ جاویں نبوت کے گلشن کا نوری زمانے کا سلطان امام نقی ہے زمانے کا سلطان امام اے زمانے دا سلطان زمانے کا سلطان امام نقی ہے قریب دلا جان امام
زمانے کے سلطان امام اے یحییٰ اے نبی دا پتر اگر تو انہاں نو تکلیف دیتی فَإِنْ حَرَدْتَهُ عَلَيْهِ قَتَلَهُ اگر تو متوکل نہ ایک ذرہ برابر انہاں دے خلاف بھڑکایا انہاں نو شہید کر دے گا لیامن والا تو ہے اگر تو انہاں دے خلاف کوئی بھی گل کی متوکل قتل کر دے گا جدو متوکل انہاں نو قتل کرے گا دھیان نال گل سن کان رسول اللہ خصم کا یوم القیامت کل قیامت والے دن نبی نے تینوں پوچھنا نبی دے نال دشمنی مول لینیا اگر نبی دا دشمن بن نہیں کہ انہاں دے خلاف جا کے گلاں کری اے نبی دی آل زہرا دا لال انہاں دے خلاف گل نہ کری یحییٰ بن حرس مایا گئے میں کیا ٹھیک ہے جو کچھ میں ویکھیا وہ بھی سن لے اسحاق بن ابراہیم طاہری آکھن لگا کی انہاں وچ برائی ویکھیا پہلا مینوں بیان کر پھر میں تینوں دساں گا اگے جا کے کی بیان کرنی یحییٰ بن حرس مایا گئے مینوں اللہ دی قسم میں برائی کوئی نہیں ویکھی واللہ اچھائی کی طرف ویکھیا انہاں دا ہر قدم میں چنگے کم پاسے ویکھے انہاں دا ہر قدم میں اچھے کم ول ویکھے یحییٰ بن حرس مایا دے جدو میں اسحاق بن ابراہیم طاہری نو آکھیا کہ میں بھی انہاں دا حقیقت ماندا اسحاق بن ابراہیم نے میرا متھا چومیا آکھن لگا اے عقیدت دے لائق نے اے لوگ مودت دے لائق نے بد قسمتی نہ بادشاہاں دی جڑے انہاں دے نال دشمنی رکھدے نے انہاں دے نال دشمنی کر کے اللہ دی رسول دے نال دشمنی مول پاندے نے پہ فضول میں انہاں نے راہ و رسم بنا لے نے نبی دی آل دے نال عداوت لگ کے دنیا آخرت تباہ و برباد کر دینے پہ چنانچہ یحییٰ بن حرس مایا دے میں بغداد وچوں نکلیا میں سامرا شہر پہنچیا جدو سامرا شہر پہنچیا میں بادشاہ دے محل وچ نہیں گیا بلکہ وسیف ترکی دے کول پہنچیا جڑا چیف آف آرمی سٹاف ہے وسیف ترکی دے کول پہنچیا وسیف ترکی نو میں دسیا میں امام مکی نو لے کے آ گیا ہاں بادشاہ نے طلب کیتا سی چنانچہ وسیف ترکی آکھن لگا او یحییٰ بادشاہ بڑا برا ہے لیکن یاد رکھیں انہیں تینوں بھیجیا سی تفتیش کرن واسطے قید کرن واسطے تو لے کے آ گیا مینوں نہیں پتا تو کی ذہن لے کے آیا کی تیری تفتیش کم کر دیئے لیکن یاد رکھیں جڑیاں چیزاں نو عیب تے برائی آخ دینے نبی دے پترا میں جو گل کوئی نہیں جڑیاں چیزاں نو برا کم آکھیا جاندہ ہے گناہ آکھیا جاندہ ہے اے نبی دے پترہ میں ایسا کم کوئی نہیں تے اگلی گل بھی دھیان دینا سن واللہ لئن ساقت منہ شارتن چھے اینا دا ایک وال بھی ونگا ہویا میں لفظ بولنا پیا توجہ کرنا واللہ لئن ساقت منہ شارت اگر اینا دے جسم تو ایک بال بھی جدا ہویا کی حیثیت وال دی اگر ایک وال بھی تیری وجہ تو پٹیا گیا کیونکہ تو دینے نے مشورے تو جا کے چاہ بخا کرنی ہے تیری وجہ تو انہاں دا ایک وال بھی بھیکایا گیا ایک وال بھی بھیکایا گیا لا یطالب بہا سوا کا قیامت والے دن رب تیرے تو
मुहैया बिन रस्मा, इस भी मैनू समझा सी भी मैं आले बैत नाल बुगज रखना, ते इस भी मैंने खूब झंझोड़िया। इसहाक ताहिरी ने भी झंझोड़िया, उस भी आखिया भी जे तू कोई इन्हां दे खिलाफ गल कीती ते क़यामत वाले दिन रसूलुल्लाह दी दुश्मनी सामने रख ले, मुस्तफा तेरे नाल फिर आप निबड़नगे। आंदा जदों इन्हां भी आखिया जे एक वाल भी तेरी वजह तो इन्हां दी जिस्म तो जुदा होया, वाल भी विंगा होया ते तेरे तो पुछ होवेगी, मुतवक्किल तो बाद विच होवेगी। आंदा मैं सोची पै गया, फअजब तो कैफ वाफिकुन कौलहु व कौल इसहाकिन, मैं सोची पै गया यार इसहाक दी गल वसीफ तुर्की दी गल किन्नी मुवाफकत रखदी है। दोवां दा मफहूम ते ए ही है ना भी इन्हां दे खिलाफ ना कदम चुकी। ए शरीफ लोग ने ते ए शरीर लोग ने, शरीरां अगे शराफत दे जेड़े पैकर हुंदे ने उन्हां दे खिलाफ गल्लां नहीं करीदियां। जे तू गल कीती ते शहीद कर दिते जाणगे, बेजुर्मों बेखता इन्हां नूं शहीद कर दिता जाएगा ते जिम्मेदार तू होवेगा। आंदा मैं क्या यार गल सुनो, मैं तेरे तो पहला इसहाक ताहिरी नूं मिल के आया बगदाद विच, उतो 100 मील सफर करके किन्ने दिनों बाद तेरे को पहुंचिया। जो तू गल की है वही गल उन्हें भी की है, उन्हें भी मैनू समझाया भी इन्हां दे खिलाफ कदम ना चुकी, ते तू भी ये मैनू समझाया भी इन्हां दे खिलाफ कदम ना चुकी। लेकिन गल ये वे कि जो मैं वेख्या वो तुसा नहीं वेख्या। मैं तो अपनी अखां नाल वेख के आया ना, तुसी ते गल्लां पे करदे हो ज़ुबानी कलामी, ते मैनू इथों चाह बखा के गलिया गया सी भी उन्हां दे घर बड़ा असलिया ते बड़े नौज़ बिल्ला नापाक इरादे रखते ने ते उन्हां दे कम नौज़ बिल्ला माड़े ने। जो मैनू कहा गया सी जे तू तवज्जो करें तो मैं तेन सुनावा। उस आख्या की आखन लगा तुसी इमामे नकीरू नहीं जानते जिन्ना मैं जानना, क्योंकि मैं इन्हां दे घर तफ्तीश की थी, इन्हां नूं लेके आवन वाला मैं, शब रोज़ इन्हां दे नाल सफर करने वाला मैं तुहानू इन्हां दी इज्जत दसना, इन्हां दा मकाम दसना, इन्हां विच किन्नियां को अच्छाइयां नौज़ बिल्ला किन्नियां को बुराइयां ने, सारा कुछ मैं तुहानू दसना। नबूवत के गुलशन का नूरी गुलेतर, इमामे ज़माना इमामे नकी है, नबूवत के गुलशन का नूरी गुलेतर, इमामे ज़माना इमामे नकी सही है। सयादत में अकीरम करामत में आज़म, सयादत में अकीरम करामत में आज़म, करामत में आज़म, हिदायत की ये बांटते रोशनी सखी बिन सखी है। तहारत खुदा ने अता की है को, तहारत खुदा ने अता की है इनको, अता की है इनको, तकी के है ना सही है, ये इब्ने तकी है, सखी बिन सही है, ये इब्ने तकी है, सखी बिन सही है, ये इब्ने तकी है। आखन लगा मैं वसीफ तुर्की नूं मिल के मुलाकात करके उन्होंने तसल्ली दे के मुतवक्किल बादशाह दे कोल
پہنچیا اس ویلے متوکل نہا دھو کے اپنے تخت دے اجے بیٹھے آسی سب تو پہلا میں اونے کول پہنچیا جب میں دربار متوکل پہنچیا جب میں متوکل دے دربار دے اندر داخل ہویا سالنی انہو متوکل نے بڑی بے چینی دے نال میرے تو سوال کیتا آکھن لگا ایک ایسا انسان جنہوں لے کے آئے اسلحہ کی تھی جڑا اینا دے گھروں پر آمدی کی تھی اینا کو کتنا مال و دولت کتنے پیسے وصول کر کے آئے کتنے کو دراغے کتنے کو دینار نے جنہیں اینا نے اپنے گھر وچ چھپا کے رکھے سن ایک کتنے مال و دولت والا ریڑا کی تھی متوکل نے جدو آکے مال و دولت کی تھی اسلحہ کی تھی میرو جلدی وخا شایا بن حرس مایات ہے میں کیا بادشاہ سلامت جڑی کل لوکاں نے ندی باری مشہور کی دیئے لوکاں دے نے کہ نعوذ باللہ دنیا دار نے پر میں اللہ بھی قسم اٹھا گیا نا اے دنیا دار نہیں بلکہ اے خالص دین دار نے اللہ نے انہوں علم دینا محبت عطا فرمائی اللہ نے انہوں دین دینا محبت عطا فرمائی وَأَخْبَرْتُهُ بِحُسْنِ سِيرَتِهِ وَسَلَامَتِ طَرِيقِهِ وَوَرْعِهِ وَزِحَادَتِهِ میں کیا میں انہوں دا اخلاق بڑا اچھا دیکھئے انہوں نے اندر اللہ تعالیٰ نے اخلاق کٹ کے اچھا دیکھئے اس نے اخلاق دے ماہر نے اللہ نے انہوں سلامتی والے طریقے عطا فرمائے نے سود و برحال مالک نے اللہ تعالیٰ تو ڈرن والے لوگ نے یحییٰ بن رسمہ میں تینوں آکھیا سی اینا دے گھر دی تفتیش کر کے آمین تے تو اینا دے حق وچ گواہیاں پہ دینا ہے یا آکھر لگا انی فتشتو بے شک میں تفتیش کی تھی ہے دارہ ہوں اینا دے گھر دی میں آپ تفتیش کی تھی ہے لیکن بادشاہ فلم اجد فیہا میں اتھے کچھ بھی نہیں ویکھیا میں اتھے کوئی شے نہیں ویکھی غیر المصاحف وکتب العلم یا میں اتھے اللہ دا قرآن ویکھیا یا مدینے والے دا فرمان ویکھیا یا میں حدیث یا کتاباں ویکھیاں نے یا اللہ دے قرآن دے نسخے ویکھے چند قرآنی نسخے اینا دے گھر موجود سن یا چند علمی کتاباں موجود سن اینا دے کول میں اور کوئی چیز نہیں ہے کی میں اینا دے وچوں اور کوئی ایسی گھر دے وچوں چیز نہیں ویکھی چنانچہ متوکل اٹھ کے کھڑا ہو گیا آکھنے کا سانو غلط رپورٹاں دتیاں گئیاں نے ہاں بادشاہ تینوں غلط رپورٹاں دتیاں گئیاں نے جیڑی رپورٹ اصل ہے وہ میں تینوں پیش کر دے عابد رب اکبر امام نقی نور جان پیغمبر امام نقی پرتوے جوش حیدر امام نقی پرتوے جوش حیدر امام پرتوے جوش حیدر امام نقی فخر شبیر و شبر امام نقی عابد رب اکبر میں جان کے منہ پیچھے کرنے لگا تاکہ تھوڑی آواز اچھی نکلے عابد رب اکبر عابد رب اکبر امام نقی عابد رب اکبر امام نقی عابد رب اکبر امام نقی فخر شبیر شبر سخا کے
سمندر امام نقی ہے سخا کے سمندر امام نقی علم و عرفان کے نیر امام نقی ہے سخا کے سمندر دھوبا ہے سخا چنانچہ متوکل نے دسیا کہ ایک عالم دین نے تے او عالم دین نے جنہاں نے عبید اللہ جنیدی پڑھان گیا سی لیکن انہاں تو پڑھ کے آیا ہے اوہی نے یحییٰ بن عثمان دا کہ متوکل نے پھر واپس مدینے تے نہ جان دیتا مگر اپنے محل دے وچوں ایک حصہ انہاں نے مختص کیتا کہ تسی ایتھے ٹھہرو محل دے وچ آپ نے جگہ دیتی گئی آپ اوتھے ٹھہرے اور آپ نے پھر اتھے 20 سال 9 مہینے قیام کیتا ہے سامرا شہر دے اندر اللہ دی کرنی انج دی ہوئی متوکل بادشاہ دے کول ایک بی بی آ گئی لوگاں ان پھڑ کے لیندا او دا دعویٰ اے سی کہ میں سید ذات ہاں کئی تے وچ اے بھی لفظ بول دینے کہ او دا دعویٰ اے سی کہ میں سیدہ زینب کربلا والی تے میں دوبارہ زندہ ہو کے سامنے آئی ہاں تے میں سیدہ ہاں چلو او گل نہ سی کم از کم اینی کو گل پکی ملدی ہے کہ او نے سید ہون دا دعویٰ کیتا لوکاں آکھیا بھی ساڈے سامرا دے اندر سید ہو رہا ہی کوئی نہ ایک نواں سید آیا لیندا گیا جنہاں نوں ہور تے سید ایتھے ہے ہی کوئی نہ تو کتھوں آ گئی ہے سید زادی اونے کافی دلیلاں شلیلاں دتیاں لیکن معاملہ مشکوک نظر آیا انہوں نے آقا بادشاہ دے دربار وچ فقہا علماء دی جماعت ہے اوتھے مسئلہ لے کے چلو درباری علماء نو بلایا گیا تے انہوں نے پوچھا گیا بھی اے دی سیداں بندیاں دے نے سید نہیں سانو مشکوک لگدی ہے فیصلہ کرو علماء کرام نے بھی آکھیا بھی اسی ہونے تے کوئی کی کر سکنے ہیں زیادہ تو زیادہ قسم ہی لے سکنے ہیں تے جڈے او اعتماد نال آندی ہے پئی اس قسم بھی دے چھڑنی ہے تے ایویں گناہگار کرن والی گل ہے اونوں تے سید نہیں ہے او سکھا تسی لو قسم میرے کول میں سید ہاں کوئی نہیں میں گناہگار ہون لگی او مزید اس گل تے تڑ گئی حالانکہ علماء نے انہوں چھوٹ دے چھڑی سی بھی یہ جھوٹی ہے تے ایویں قسم نہ لو چھڈو دفع کر او سکھا نہیں میرے تو قسمہ لو میں سید ہاں مینوں کیڑا کوئی ٹینشن ہے او پھر علماء سوچی پے گیا بھی انہوں کی کریے تے کی نہ کریے علماء دی بس ہو گئی بھی انہوں کی کریے تے کی نہ کریے ایک بندے آکھیا بھی یحییٰ بن عثمان تو انا بہت بڑے عالم نے لیا خا ذرا امام علی نقی نو ایتھے آج پتہ لگے انہاں دے علم دا لیندا کہ حضرت جناب امام علی نقی تشریف لے آئے کرسی پیش کیتی گئی آپ نے فرمایا میں کرسی تے نہیں بیٹھنا چارپائی آئی چارپائی دے اوپر بٹھایا گیا سامنے عورت کھڑی ہے آپ نے فرمایا اے عورت تو آنی ہے میں سید ہاں سیدہ ہاں میں آپ نے فرمایا میں آنا میں سید ہاں تیرے کول کی دلیل ہے او سکے تواڈے کول کی دلیل ہے آپ نے فرمایا میرے کو دلیل ہے کہ میں محمد تقی دا پتر ہاں او پتر نے علی رضا دے او پتر نے موسیٰ کاظم دے او پتر نے امام جعفر صادق دے او پتر نے امام باقر دے او پتر نے امام زین العابدین دے او پتر نے امام حسین دے او پتر نے مولا علی دے تیرے کول جڑا شجرہ نسب تو بیان کر او سا خیال چھڈو شجریاں نو میں سیدہ کم مکا آپ نے فرمایا چلو کوئی گل نہیں ہن علماء سمجھیا کہ حضرت امام علی نقی مبہوت ہو جان گے یعنی اے بھی بے بس ہو جان گے لیکن نبی دے بیٹے نے فرمایا درندہ منگواؤ جی کوئی شیر منگواؤ ایویں نیڑے تریڑے تو سانبیا متوکل آکھیا ساڈے کول 3 شیر نے آپ نے فرمایا شیر لے آؤ علماء نے کن چکے وے شیر کی کرنے نے آپ نے فرمایا میرے نانے دا فرمان ہے کہ میری بیٹی فاطمہ دی اولاد دے گوشت
گوشت اور خون دتے اللہ تعالیٰ نے درندیاں تے پابندی لا چھڑی، حرام کر چھڑے۔ نسل فاطمہ دی گوشت نو درندے نہ چٹ سکتے نے نہ کھا سکتے نے۔ اسی اے دے اگے کرانگے نا، اینو کرانگے نا درندے دے اگے، جے تے انہیں اے دی کیتی تعظیم اسی مان لوانگے سید زادی ہے، تے جے انہیں چیر پھاڑ دیتا تے پھر سارن پتہ لگ جائے کہ بھی یہ سیدہ نہیں ہے، یہ جھوٹ بول دیے پہ۔ اس عورت آخیا بھی میں مرنا، وہ فوراً عورت مان گئی، آکھن لگی جی میں تو جھوٹ بھی بول دی سا، تے وہ پنڈاں وچ میں کہ بھی چلو سیدہ بن جاواں گی تے لوگ میری عزت قدر کرن گے، کوئی نظرانے کوئی تحفے طائف، تے مینوں کی پتہ سی بھی میں انج دے معاملے وچ الجھ جانا ہے، میں کوئی سیدہ شیدہ نہیں۔ اچھا یہ تو معاملہ حل ہو گیا، لوکاں بڑے نعرے مارے، اینا معاملہ حل ہو گیا۔ اگلی گل یہ کہ حضرت امام نکی تو کچھ بندے حسد دا شکار ہو گئے، انہوں نے آخیا متوکل نو بھی بلایا بھی تو اس واسطے بھی کسی طریقے انہاں دا کام تمام ہوئے، تے اگلی گل یہ بھی جے انجی کم رہا لوگاں چ انہاں دی پذیرائی بڑھ جانی ہے۔ انہاں آکھیا ہے بھی شیر نبی دی نسل نو کچھ نہیں آندے، درندے نبی دی اولاد نو کچھ نہیں آندے، انہاں نو سٹو ہاں شیر انہاں تے چھڈو تے پتہ لگ جائے گا۔ تے کیویں ہو سکدا ہے؟ ہونا انجی ہے کہ شیراں نے انہاں نو نقصان پہنچانا ہے، شیراں نے انہاں نقصان پہنچانا ہے۔ جدو شیر نقصان پہنچان گے ساڈا اندرونی مقصد بھی حل ہو جائے گا، تو لوگاں دے ذہن میں جڑی کوئی عزت افزائی بنی ہے وہ بھی مک جائے گا کم۔ متوکل نو مشورہ بڑا پسند ہے، ادھر شیر لے آندے گئے۔ اچھا اور میں پڑھیا کہ منظر انج سی کہ حویلی سی محل دے نال، اون دے وچ شیر ڈکے سن۔ امام علی نکی نو دعوت دیتی گئی بھی جے ایس حویلی ذرا پھیرا پایا جائے، تو سارے جڑے مخالفین حاسدین سن وہ بھی اتنے کھلو رہے تھے، متوکل بھی اتنے کھلو رہا، حویلی ال ویکھن لگ پے۔ ادھر حویلی دا دروازہ کھولیا گیا، جو ہی امام علی نکی حویلی دے اندر داخل ہوئے، حویلی دے اندر داخل ہوئے، ادھر نوکراں نو حکم کیتا گیا کہ دروازہ بند کر دے۔ وہ نوکراں نے دروازہ بند کر دیتا، تین شیر جڑے حویلی دے اندر ڈکے گئے سن، جدو شیراں نے حضرت امام علی نو ویکھیا انہاں سارے نو اے دے ہنے چیر پھاڑ کے رکھ دین گے۔ جدو شیراں نے ویکھیا نبی دا لال آ گیا، محمد دی آل آ گیا، شیراں نے اپنے سر جھکا کے حضرت علی نکی نے پیراں نو چٹنا شروع کر چھڑیا۔ شیراں نے آپ دے قدماں نو بوسے دینے شروع کر دیتے۔ جدو شیراں نے آپ دے قدماں نو بوسے دینے شروع کیتے، آپ نے اج کر کے محل والوں کر کے فرمایا او نبی دی آل دے نال مخاصمت کرنے والی ہو۔ اے تے شیر نے بے شک چیتے بھی جنگل دے لے کے آ جاؤ، مینو اس گل تے مان میں نبی دا بیٹا وا، سانو قیامت والے دن جہنم دی آگ بھی نہیں چھو سکے گی۔ اے دنیا دے درندے سانو ہی نقصان دے سکتے نے، سانو ایک چیزاں نقصان نہیں دے سکدیاں، پھر مرنا پوے گا۔ اللہ حضرت عظیم البرکت نے جیڑا سانو عقیدہ دیتا ہے، آپ فرما دے رہے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تیری نسل پاک میں ہے
انشاءاللہ العزیز اگلے جمعے حضرت امام علی نقی دا